الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين يبيتون لربهم سجدا وقياما. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمیدی بڑی معروف آیت مبارکہ پڑھنے دے شرف حاصل کیتا. اس آیت مبارکہ دے اندر رب تعالیٰ نے اپنے بندیاں دی ایک خاص نشانی عطا فرمائی اور ارشاد فرما کہ جڑے رحمان دے بندے نے انہاں دی نشانی ہے کہ والذین یبیتون لربہم سجدا وقیاما، کہ انہاں دی راتاں اپنے رب دی یاد دے اندر سجدے اور قیام دی حالت وچ بیت جاندیاں نے. یعنی کہ رب تعالیٰ نے دسیا کہ انہاں دی راتاں سو کے نہیں گزردیاں. جڑے رحمان دے بندے نے، جڑے اللہ دے خاص بندے نے، انہاں دی راتاں اپنے مالک دی بارگاہ دے اندر سجدے قیام آہوزاری دے وچ اپنے مالک دی بارگاہ چ رو کے گزردیاں. اج میں آپ احباب دے سامنے انہی لوگاں دا تھوڑا جا تذکرہ چھیڑنا ہے کہ جڑے اللہ دی بارگاہ وچ اپنی راتاں جاگ کے گزارتے ہیں. حاضرین محتشم، اللہ کریم نے قرآن مجید اندر بار بار دن دا بھی ذکر فرمایا اور رات دا بھی ذکر فرمایا. قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا کہ اسا رات نو سکون لی بنائے، اور ارشاد فرمایا کہ اساں رات نو ڈھانپن والا بنائے، پردے پاون والا، پردہ پوش، ستر پوش. اور ارشاد فرمایا کہ اساں دن نو انسان دے واسطے کم کرنے والا بنایا،
مگر حیرت دی بات ہے کہ اللہ کریم خود ہی فرما رہے نے کہ انہاں دیاں راتاں سو کے نہیں گزر دیاں، فرمایا انہاں دیاں راتاں جاگ کے گزر دیاں نے۔ ہن میں پڑھا قرآن بھائی انہاں لوگاں دی شان وچ پہلے جمعۃ المبارک دے خطبے دے واسطے وقت بہت تھوڑا ہوندا ہے، عنوان بڑا طویل ہوندا ہے، میں کوشش کراں گا کہ تھوڑے وقت جامع اور زیادہ گفتگو ہو جائے۔ یہ واسطے میں تہاڈا ساتھ درکار ہے۔ ایک باری سبحان اللہ بولو، میں پڑھا قرآن بھائی۔ اللہ کریم نے ارشاد فرمایا هو الذی جعل لکم اللیل لتسکنوا فیہ والنہار مبصرا ان فی ذلک لآیات لقوم یسمعون۔ پروردگار نے ارشاد فرمایا هو الذی اوہی ذات ہے جعل لکم اللیل لتسکنوا فیہ والنہار مبصرا، اوہی ذات ہے جن نے تہاڈے واسطے رات نو سکون والا بنایا۔ ہن رات سکون واسطے یہ قرآن دا فیصلہ لتسکنوا فیہ، اللہ فرماتا کہ اساں رات نو سکون نہیں بنایا، مگر جائے حیرت ہے کہ اللہ والے رات نو سکون نہیں کر دے اور رات نو سوندے نہیں، کیونکہ اصل بات اللہ والے دی سمجھے چاہیے۔ اللہ والے نے دسیا کہ اللہ نے رات سون لئی نہیں بنائی، سکون لئی بنائی ہے۔ اسی دنیا دار سمجھنے ہیں کہ شاید ہو رہے سو کے سکون ملتا ہے، پر اللہ نے فرمایا قیامہ انہاں دسیا کہ رات نو کھلو کے سکون ملتا ہے، رات نو سو کے نہیں، رات نو خودی بارگاہ چ قیام کر کے کھڑے ہو کے سکون ملتا ہے۔ اسا دنیا داراں نو رات نو سو کے سکون ملتا ہے، انہاں نو رات جا کے سکون ملتا ہے۔ اسی رات نو بستر تے لیٹ کے سکون لینے ہیں اور رات نو مصلے تے کھلو کے سکون لیندے نے۔ سانو سکون وچ سکون ملتا ہے، انہاں نو دی یاد وچ تڑپ کے پھڑک کے سکون ملتا ہے۔ نہیں بولے تسی سبحان اللہ۔ ایک کوشش ہور کرو بلا، جڑا واقعی تقریر سننا آیا او بولے تے اپنے نال دے بندے دا ہاتھ چوک کے بولے سبحان اللہ۔ اللہ نے قرآن وچ انہاں لوگاں دا تذکرہ فرمایا جڑے راتاں جاگدے نے تے جا کے سکون لیندے نے۔ اللہ کریم نے ارشاد فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا۔ پروردگار نے فرمایا او جڑے اللہ دے بندے نے انہاں دیاں راتاں سو کے نہیں گزر دیاں۔ اللہ نے فرمایا کدے راتاں نو جاگ کے کدے قیام دی حالت چ اپنے رب دی یاد کر دینے، فرمایا کدے رات نو سجدے دی حالت چ اپنے رب دی یاد، کدے قعدے چ بیٹھ کے اللہ دی یاد کر دینے۔ اللہ نے فرمایا والا جنوبہم، فرمایا جے کدے راتاں نو لیٹ جان او زندہ لاش دی طرح نہیں ہو دے۔ اللہ نے ارشاد فرمایا راتاں نو کروٹاں بدل دیا بھی اللہ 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 کر دینے۔ اللہ نے فرمایا راتاں نو کروٹاں بدل دینے، پھر بھی انہاں نو رب دی یاد سون نہیں دیندی۔ اللہ نے قرآن چ مختلف طریقیاں دے نال انہاں دا ذکر فرمایا۔ پروردگار نے ارشاد فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتهم ایمانا وعلی ربهم یتوکلون۔ پروردگار نے ارشاد فرمایا ایمان والے کیڑے، فرمایا انما المؤمنون،
سنو مومن دی نشانی، اللہ فرماندا اذا ذکر اللہ، جدو اللہ دا ذکر آ جائے نا، جدو انہاں دے کناں وچ رب دا ذکر آ جائے یا انہاں دے لباں تے خدا دا ذکر آ جائے، اللہ فرماندا واجلت قلوبہم، انہاں دے دل پھڑک جاندے نے۔ میں آج جمعہ دا خطبہ اس واسطے عنوان لے کے آیا کہ آج جڑا نوجوان طبقہ بیٹھے نا میرے سامنے، ہو رہے کسی نو جاگن دی توفیق مل جاوے۔ آج میں تو انہوں رات جاگن دی فضیلت سنانی ہے۔ آج جڑا سامنے دربار ہے نا حضرت بابا جی ملک شاہ صاحب ولی رحمت اللہ علیہ دا، نالی دربار شریف حضرت بابا جی تلے شاہ صاحب ولی رحمت اللہ علیہ دا، آج انہاں دے آج بھی میاں صاحب نے فرمایا نا اچھے ٹبے شیراں ملے، اچھے ٹبے شیراں ملے، او جڑے شیراں نے اچھے ٹبے ملے نے نا، پتہ کئیاں صدیاں دے بعد کیوں بھی آج انہاں دا نام نبراں تے بیٹھ کے لیا جاندے، کیونکہ انہاں راتاں سوں کے نہیں گزاریاں، انہاں راتاں جا کے مسلح تے گزاریاں نے، آج بھی انہاں دا تذکرہ مبراں تے بیٹھ کے کیتا جاندے، صدیاں گزر گئیاں، آج بھی انہاں دیاں راتاں دے جگراتیاں دیاں تعریفاں رب دا قرآن پہ کر دے۔ میں چاہنا میری ملت دے نوجوان نو رات جاگن دی توفیق مل جائے، رب کو دعاواں کر دے نا، ربا تینہ دی خوشیاں عطا کر، تینہ دے حادثے عطا کر، کدے کدے رب کو رات دے پچھلے پیر دا رونا بھی مانگیا کرو، اودے کولو رات دے پچھلے پیر دا رونا بھی مانگو۔ اللہ نے فرمایا مومن او انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم، اللہ فرماندا مومن او جد او دے سامنے اللہ دا ذکر آ جائے تے انہاں دے دل پھڑک جاندے نے، حالانکہ رب دا دل ذکر تے اطمینان دیندا ہے، سکون دیندا ہے، الا بذکر اللہ تطمئن القلوب، پھر انہاں دے دل پھڑک دے کیوں نے، تڑپ دے کیوں نے، اللہ دا ذکر تے دلاں نوں سکون دیندا ہے، او کیوں پھڑک دے نے، او کیوں تڑپ دے نے، ایدی وجہ کی ہے، عشق دی ایک منزل اے ہوندی ہے کہ دل کردا یار دا ذکر ہوندا ہی رہے، پر عشق دی اگلی منزل اے وے کہ یار دا ذکر آیا نہیں تے دل پھڑکیا نہیں، اوتھے پھر یار دا ذکر سنیا ہی نہیں جاندا، اے عشق دی اگلی منزل ہے۔ اللہ نے انہاں ولیاں اپنے ایمان والے تے اپنے یاراں دا ذکر فرمایا، میرا دل کردا میں دا ترجمہ حضرت سخی سلطان باہو کل کروا کے دیواں، عارفاں دے سلطان دا بڑا ہی میٹھا جو ترجمہ فرمایا تے آبی رجا فرما دے نے راتی رتی انہاں نیند نیا وے آئے تے دن بہت حیرانی او عارف دی گلے آواں رف جانے کی جانے نفسانی او کر عبادت کچھ ہاں چلتی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان تینا تھی باہو جنہ ملیا پیر جیلانی۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ یا اللہ اس سالو اپنی امی نال حج کر کے آوے جڑا سب تو اچھا بولے سبحان اللہ۔ ہاتھ چکنا زندہ بندے دی نشانی ہوں دی ہے، اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چاہ کے بولو اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا انہاں دیا راتاں نو کروٹانا چار پائی دے نال نہیں لگ دیاں۔ میں پھر پڑھاں قرآن بھائی، اسی نہیں بول دے سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا تتجافا جنوبہم عن المضاجع
پروردگار نے ارشاد فرمایا انہاں دیاں کروٹاں رات نو بستریاں دے نال نہیں لگدیاں اللہ نے ارشاد فرمایا راتاں نو اللہ دی بارگاہ وچ دعاواں کردے نے نالے ساری ساری رات روندے نے عارف کھڑی میاں محمد بخش نے ایدا ترجمہ جو فرمایا تے آپ ارشاد فرماندے نے رات پوے تے بھائی رات پوے تے بے تردانو نیند پیاری آوے درد مدانو یاد سجن دی اس تے آیان جگہ انہاں دیا کروٹاں رات نو بستریاں نال نہیں لگ دیاں اللہ نے ارشاد فرمایا تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا وہ اپنے رب نو رات نو گڑ گڑا کے نا خوف تے امید نال کدے خوف تے کدے امید کدے رجا کدے خوف میں اس پینڈے پاواں مینوں وقت درکار ہے پھر کدے عرض کراں گا تھوڑا اگے چلیے کونین دی والی صلی اللہ علیہ وسلم بھی ساری ساری رات جاگنا بولو سبحان اللہ ساری ساری رات جاگنا مینوں ایمانداری نہ دسو سارا جگ جاگے نبی نو جاگن دی لوڑ کیڑی سی رب دا قرب بھی حاصل ہے رب دی محبوبیت بھی حاصل ہے رب نہ ڈائریکٹ گل بھی ہے پھر جاگن دی وجہ کی ہے کیوں جاگ دے صحابہ نبی پاک نو کہ نبی پاک صحابہ نو یہ دعا دیندے سن کہ اللہ کرے رب تو انو صلاۃ الابرار عطا کرے او جڑی نماز ابرار پڑھ دے نے نا 5 ویلے تے سارے ہی پڑھ دے نے جڑی ابرار پڑھ دے نے او جڑی ادھی راتوں رات ڈھل جاوے تے پڑھی او جنوں تہجد دی نماز کیا جاندا ہے او نماز عطا کرے اللہ تو انو صلاۃ الابرار عطا کرے گرامی قدر حضرات او صرف نمازاں دی رکعتاں دی گنتی نہیں سن پوری کر دے او نماز دے وقت تو علاوہ بھی ہر ویلے خوف الہی وچ رہندے سن ہر ویلے خوف الہی وچ او صرف رکعتاں دی گنتی پوری نہیں کر دے او رکعتاں نہیں گن دے او ہر ویلے خوف الہی دے اندر رہندے نے او اپنے رب نو کدے رو کے کدے امید نال کدے خوف نال پکار دے میرے نبی نو کی لوڑ سی ساری ساری رات جاگن دی جدو ساری رات جاگ کے میرے آقا دے پاؤں مبارک متورم ہوئے نا جدو پنڈلیاں مبارک سوج گئیاں تے محبوب تے دکھے چ نہیں نہ ویکھے جاندے یار تے دکھے چ نہیں نہ ویکھے جاندے اللہ نے رضا فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا پروردگار نے ارشاد فرمایا چادر دی بکل والیا فرمایا ساری رات قیام نہ کریا کر فرمایا کملی والیا ادھی رات قیام کر لیا کر ادھی رات آرام کر لیا کر نوجوانوں جدو یار دی واری آئی اللہ نے فرمایا سونے قم اللیل الا قلیلا جدو میری تے دعا دی واری آئی اللہ فرمایا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا ساڈی باری آئی تے سانو کہندا ذکرا کثیرا میری کثرت نال یاد کرو فرمایا مینوں دن بھی یاد کرو میری رات بھی یاد کرو سانو رب کہندا ذکرا کثیرا جدو یار دی باری آئی فرمایا قم اللیل الا قلیلا سانو کہندا بہتا کرو یار نو کہندا تھوڑا کرو
تے معاملہ ہو گیا الٹ. جنہاں نو فرمایا قلیلا تھوڑا کرو وہ ساری رات جاگن، تے جنہاں نو آکھیا زیادہ کرو انہیں ساری رات کراڑے مار کے تے خراٹے مار کے گزار دیتی. بابا بلے شاہ نے آکھیا سی اٹھ جاگ کراڑے مارنا ہی اے ساؤن تیرے درکار نہ ہی. تینوں دنیا تے کو ساؤن بھیجے تو کوئی راتاں نو ساؤن واسطے دنیا تے آئے. حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ نے اپنی جوانی چ نا گھوڑ سواری دا بڑا شوق سی. آپ نے ہر ویلے گھوڑے تے بیٹھ کے تے سواری کرنا لطف لینے. ایک بابا ملیا تے کہنے لگا تو کوئی گھوڑ سواری کرن دنیا تے آئے ہیں اس کام لئی آئے ہیں؟ آپ نے فرمایا بابا جی میں قادے لئی آیا. فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون. اللہ تے انسان تے جنات نو پیدا اپنی عبادت واسطے کیتے. او دن تو بعد حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ نے زندگی دی ایک رات بھی پھر سو کے نہ گزاری، سو کے نہ گزاری. نوجوانوں اس جاگن دے فائدے میں عرض کرنے نے سو کے پھر رات نہیں گزاری. پھر او بھی ویلا آیا کسی نے حضرت ابراہیم بن ادم نے عرض کی لجپال میرا دل کردہ میں رات جاگاں او دی بارگاہ چ قیام کراں تے کوئی نسخہ دیو میں کیویں رات جاگاں. آپ نے ارشاد فرمایا دن نو او دی نافرمانی نہ کریا کر تے جڑا دن نو او دے گناہ تے نافرمانیاں کرے اور رات نو اپنے بارگاہ چ کھلون دی اجازت تے نہیں نہ انہوں دیندا. آپ نے فرمایا رات نو جاگنا ایک انعام تے اعزاز ہے. اے گناہگاراں تے آسیاں نو نہیں دیتا جاندا، اے مقربین نو دیتا جاندا ہے، اے اپنے نو اعزاز دیتا جاندا ہے. آپ نے فرمایا دنے او دے گناہ نہ کریا کر پھر او تینو رات نو اپنی بارگاہ چ کھلوون دا انعام عطا کرے گا، اپنی بارگاہ چ تینو گریہ زاری کرن دی توفیق عطا کرے گا. عارف گڑی میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں راتی کتاں بھائی راتی کتاں تے میں راتی تمہاں بھی راتی تانا لاواں ایک تند جائے کبلڑی رہ گئی مت مالک مول نہ پا. اے مائیاں وڈیریاں چرخا کت دیاں سن. میاں صاحب مثال کی دیندے نے فرماتے نے راتی کتاں تے راتی تماں تے راتی تانا لاواں. عبادت نو چرخا کتن دی مثال دے دیتی. فرماتے نے راتی کتاں راتی تماں راتی تانا لاواں ایک تند جے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. فرماتے نے ساری رات جا کے جے اکھ لگ گئی تے خورے اوہی ویلا ہوئے او دے قرب دا تے جے ایک تند کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں. کون ہے دے والی بھی جاگ دے. سنو میرے کریم آقا علیہ السلام نے ارشاد فرمایا او دے تے خدا رحم کرے جڑا رات نو اٹھے پھر وضو کرے نماز پڑھے تے اپنی بیوی نو جگاوے. حضور نے فرمایا جو او دی بیوی دا جاگن نو دل نہ کرے تے اپنی بیوی دے منہ تے چھٹے مارے انہوں جگا کے آکھے اٹھ. پھر حضور نے فرمایا رحم کرے رب اس بیوی اتے بھی جڑی آپ اٹھے وضو کرے پھر رات نو اٹھ کے تہجد دی نماز پڑھے اپنے پروردگار دی بارگاہ چ گریہ زاری کرے پھر اپنے شوہر نو اٹھاوے تے شوہر دا اٹھن نو جی نہ کرے تے او دے چہرے تے پانی دے چھٹے مارے. اے تے ہو گیا میرے نبی دے فرمان دا مفہوم. پر کیوں اٹھاوے وجہ کی ہے یار؟ اے دنیا وچ زندہ ماسی تے ایک کیڑا اگ وچ سڑدا ہوئے تے ساڈے تو ویکھیا نہیں جاندا. ایمانداری نہ دس قیامت نو اپنی بیوی بچیاں نو دوزخ دی آگے چ سڑدا کیویں ویکھے گا؟ نہیں نہ ویکھیا جانا. تے جے نہیں ویکھیا جانا پھر آج اپنی اولاد نو مسجد چ لے کے آ. آج انہاں نو نماز دا عادی بنا اپنے مصلی تے انہاں نو اپنے نال کھڑا کر. گرامی قدر حضرات میں کیوں چاہنا کہ میری ملت دا نوجوان مصلی تے کھلوے. علامہ اقبال نے فرمایا سی عطار ہو رومی ہو رازی ہو غزالی ہو کچھ ہاتھ نہیں آتا بے آہ سحرگاہی. اقبال نے فرمایا جن نے بھی مرتبہ تے مقام پایا انہیں رات نو جاگ کے پایا. سون والیاں دے نصیب سو جاندے نے اور راتاں نو جڑے اٹھ کے اپنے پروردگار دی بارگاہ چ اٹھ کے قیام تے رکوع کر دے نا اوہی لوگ نے جڑے قرب الہی پا جاندے نے.
گرامی قدر اج دا نوجوان میں جدو راتاں نو پروگرام تو واپس آواں میں ویکھنا بھی رات ڈل جاندی ہے ہفتے دی رات نوجوان سڑکاں تے کھلو کے کرکٹ کھیلدے آندے نے اج میں ویکھنا اج دا نوجوان چوکاں چ کھلو کے راتاں جاگ لیندا ہے اج دا نوجوان فیکٹری چ اوور ٹائم لگانا پہ جے رات نیند نہیں آندی کاروبار چ گھاٹا پہ جائے ساری رات نیند نہیں آندی جسم چ درد ہوے ساری رات نیند نہیں آندی تے گھر وچ مہمان آ جان ساری رات گپا مار کے گزار دیندے نے اج دا نوجوان جدو جاگن تے آوے تے جاگ لیندا ہے اللہ فرماندا بندیا یاراں لی بھی جاگ لینا ہے کاروبار لی بھی جاگ لینا ہے بیماری لی بھی جاگ لینا ہے اپنے تے بیگانیاں لی بھی جاگ لینا ہے اللہ فرماندا بندیا سارے جگ لی جاگ لینا ہے کدے رب لی بھی جاگ لیا کر نوجوانوں اے میٹرک دا رزلٹ آیا جڑے بچیاں نے پوزیشن لیاں لوگاں نے انٹرویو کر کے پوچھیا کتنی دیر پڑھتے رہے ہو انہاں بچے آکھے ساری رات اسی جاگ کے پڑھتے رہے ہیں پھر کامیابی ملی اے میری ملت یا نوجوانا تو وکیل بنا لی راتا جا کے پڑھ لینا ہے تو انجینئر بنا لی راتا جا کے پڑھ لینا ہے سی ایس ایس کرنا واسطے راتا جا کے پڑھ لینا ہے پی ایچ ڈی کرنا واسطے راتا جا کے پڑھ لینا ہے تو وکیل بنا لی راتا جاگ لینا ہے ڈی پی او ڈی سی او بننا واسطے راتا جاگ لینا ہے تے ولی بنا لی راتا کیوں نہیں جاگ رہا او کوئی چھوٹی ڈگری ہے ہر کام لی رات جاگ لینا تے ولی بنن واسطے متقی بنن واسطے رات نہیں جاگ سکتا اوور ٹائم لگانا ہوئے تے رات نیند نہیں ہوگی پھر کی وجہ ہے تینوں مسلح تے نیند کیوں آ جاندی ہے پتہ چلیا تینوں اجے قرب نہیں ملیا قرب نہیں ملیا کاش رب تینوں جگراتے دی توفیق دے دے میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے عشق وچ محبوب راتاں نوں مل دے نے اور میں اکثر جملہ بولنا کہ عشق پاویں مجازی ہوئے یا حقیقی ہوئے محبوب راتاں نوں مل دے نے اور میرے جملے تے شب معراج گواہ کہ محبوب راتاں نوں مل دے نے محبوب راتاں نوں مل دے نے میرے جملے تے معراج دی شب گواہ محبوب راتاں نوں مل دے نے تائیوں تے رب نے فرمایا سینہ تم ولا نوم اللہ فرماتا نہ مینوں نیند آندی ہے نہ مینوں اونگ آندی ہے کیوں جاگ نبی پاک نے فرمایا اصل وجہ اے وے کہ ساری رات وچ ایک گھڑی اس طرح دی ہوندی ہے کہ اس گھڑی جدو بندہ رب کو منگدا ہے رب انہوں ضرور عطا کر دیتا ہے او جڑے اللہ والے سانو اس رمض نو سمجھ گئے پھر ساری رات ہی جاگے او ساری رات ہی جاگے ہن سانو جگراتا کیوں نہیں آوندا اس واسطے کہ نبی کریم علیہ السلام تے آپ دے اصحاب تے اولیاء عشاء دی نماز پڑھ دیاں فوراً سو جاندے سن پچھلی راتی اٹھ پیندے سن آج دے نوجوان دا معاملہ ہو گیا الٹ او پہلی رات عشاء تو بعد تے موبائل تے فیس بک واٹس ایپ تے جدو ہوندے نا اٹھن تے جاگن دا ویلا ادو سو جاندا ہے جدو جاگن دا ویلا آندا ہے ادو سو جاندا ہے اور جدو پچھلی رات رب میرے نبی نے فرمایا کہ آسمان دنیا تے نزول فرما کے نا تے اللہ فرماتا ہے کوئی منگن والا میں انہوں عطا کراں ہے کوئی میرے کو اولاد رزق منگن والا میں انہوں عطا کراں اس ویلے تو سو جانا ہے سویرے اٹھ کے تو کہنا مولوی صاحب قاری صاحب پیر صاحب تعویذ لکھ دو میری کمائی چ برکت کوئی نہیں بھئی جدو برکت ونڈی جا رہی سی ادو تے تو ستا سے ادو تے تو سو گیا سا جدو برکت تقسیم کی جا رہی سی لہذا عشاء دی نماز پڑھیا کرو با جماعت فوراً لیٹ جاؤ تے جدو ہوئے نا ادھی راتو رات ڈھلے جدو رات ڈھلے
عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے جنہ حل سویلے جتے اے جڑے زمیندار جڑے کسان جڑے بزرگ نے میری گل سمجھن گے جنہ حل اس ویلے جتے او حالین پکے تمہیں اٹھ محمد بخشاؤ مت جگ تماشا تکے. وہ جدو بابے حال چلاندے سن نا زمیندارہ کردے سن تے او سہری ویلے اٹھ کے کھیتا چلے جاندے سن ٹھنڈے ٹھنڈے جا کے حال چلا آئیے تے جیڑا حالی جیڑا کسان جیڑا زمیندار صبح پہلے اٹھدا سی نا انہوں لوگ کہندے ہوندے سن اے بڑا پکا حالی ہے اے سویرے جلدی اٹھ پیندا ہے اے جلدی جلدی دھوپ نکلن تو پہلے پہلے کم مکا کے گھر آ جاندا ہے. تے میاں صاحب فرماتے نے مثال عبادت نہ دے رہے آپ فرماتے نے جنہ حل سویلے جتے او حالی نے پکے تمہیں اٹھ محمد بخشا متے جگ تماشا تکے. تمہیں اٹھ تے اٹھ کے تے عبادت دی حال چلا اٹھ کے تے سجدے دی حال چلا اٹھو دی بارگاہ چ جھک جا. اللہ رضا فرماتا شکوے کرنا والے شکوے کرنا والے کہ تیرے دل وچ سکون کوئی نہیں تیرے کاروبار وچ برکت کوئی نہیں اگر تیرے گھر دے اندر لڑائی جھگڑا فساد ہے اللہ فرماتا بندیا ادھی راتی ویلے اٹھ کے میری بارگاہ وچ جھکیا کر تے آکھیا کر سبحان ربی العظیم سبحان ربی الاعلی آکھیا کر میرے اعمال کا ویکھ لے میں نیواں تو عظیم ہے میں نیواں تو اعلی ہے میں نیواں تو اونچا ہے. فرمایا راتی اٹھ کے میری بارگاہ وچ نیواں ہو کے مینوں اونچا آکھیا کر میں تینوں سارے جگ تو اونچا کر دیواں گا. جڑے رات نو دی بارگاہ دے فقیر بندے نے او سویرے اٹھ کے زمانے دے شہنشاہ بن جاندے نے. اللہ فرماتا ہے میری بارگاہ وچ جھکیا کر پھر جویں میں کہنا اوویں تو کری جا پھر جویں تو آکھے گا اوویں میں کری جاؤں میں کہنا ہوئے غوث پاک رضی اللہ تعالی عنہ نا آپ دے زمانے چ ایک بادشاہ سی جدا نام سی شاہ سنجر ایک ملک سی جدا نام سی نیم روز انہیں حضرت غوث پاک نے عرض کی تھی میرا دل کر رہا آ جڑا میرا ملک ہے نا نیم روز یہ میں تہانوں دے دیواں. غوث پاک نے لکھ کے پتہ کی بھیجا آپ نے فرمایا اس دن میرا دل تیرے دل وانگو ہو جانا ہے جس دن میرے دل وچ نیم روز ملک دی بادشاہت دا تھوڑا جا خیال بھی آ گیا. آپ نے فرمایا جیڑی رب نے بادشاہی منوں دیتی ہے نا منوں دیتی ہے آپ نے فرمایا او بادشاہی دے سامنے ایک جوں دے دانے دے بدلے بھی میں تیری بادشاہی نہ خریدا. بادشاہ نے پوچھا جی تھانوں کیڑی بادشاہی ملی ہے فرمایا راتی میں رب نہ مصلے تے گلاں کرنا. جنوں سمجھ آئی ہو بولے سبحان اللہ. فرمایا جیڑی بادشاہی مینوں مل گئی ہے میں تے ایک جوں دے دانے دے بدلے تیری بادشاہی نہ خریدا. منوں رب نے راتی اٹھ کے عبادت دی توفیق والی بادشاہی عطا کیتی ہے. جنوں بھی مقام ملے انہوں راتاں جاگ کے ملیا اللہ دی بارگاہ قیام کر کے ملیا. نوجوانوں رات نو جلدی سوان دی عادت ڈالو کہ عشاء با جماعت پڑھیے تے پچھلے ٹائم اٹھ کے ایک خیال کریا کرو رات دا پچھلا پیرے تے اس ویلے میری رب نہ گل ہو سکتی ہے. آ ویلا کہ میری رب نہ گل ہو سکتی ہے. مینوں قسم رب کعبہ دی او جڑے او دی بارگاہ چدی رات ویلے اٹھ کے روندے نے نا جے کدے انسان انہاں دی گریہ زاری سن لوے تے انسان دے دناں دا سکون ختم ہو جاوے. جے رات دی انہاں دی گریہ زاری ویکھ لوے انسان نو دن سکون نہ ملے اور رات نو لاش دی طرح بستر تے نہیں پے رہندے
ना ना आ मैं दसा और रातां किवें गुजार दे। हज़रत सैयदना सिद्दीक़ अकबर राती कुरान पे पढ़ देने, आप बड़ी आस्था आवाज ना पढ़ देने। किसी ने पूछा नबी पाक गुजरे, आपने फरमाया सिद्दीक एडा हौले हौले क्यों पिया पढ़ना। अर्ज की थी कमली वाले जिन्हों सुना ना वो पिया सुनदा, वो पिया सुनदा जिन्हों सुनाना। अगे गए उमरे फारूक कुरान पढ़ देना, एडा उच्चा कुरान पढ़ दे पूरे मोहल्ले च आवाज जा रही है। मेरे आका फरमाया उमर एडा उच्चा क्यों पढ़ना। अर्ज की थी कमली वाले लोगों को कहना तुसी भी उठ के पढ़ो, तुसी भी उठ के पढ़ो। जदू समाने गनी दी वारी आई, हजरत समाने गनी दी बीवी फरमांदियां ने सारी रात एक पूरा कुरान उस्माने गनी पढ़ जाते हैं। ते जदों मौला अली दी वारी आई, किसी ने पूछया अली इन्नी इबादत करना है, कदी और रब वेखे आई जिदी इबादत करना है। फरमाया मैं उस रब दी कदे इबादत कीती नहीं जेड़ा मैनू नजरी ना आया वे। आपने फरमाया मैं अली एक सजदा कर लेना, दूजा कदे कीता ही नहीं जब तक रब दी जियारत ना कर। रब्बक हत्ता यातियकल यकीन। आ नबी दे यारां दा हाल है। थोड़ा हौला बोलो बाहर आवाज ना जावे। ये लाहौरिया इन्हें की आखन गया सी साहब साडे लाहौर तो तुसी बंदे नूं खलोण नहीं देंदे ते अपने शहर वाले तुहाडे कोलों बोलदे ही नहीं। उच्चा बोलो सुभान अल्लाह। आखो गया सी साहब अज केड़े पैंडे पा लिया जे केड़ा मौजू सुना रहे हो, पर यकीन करो नौजवानों ये मेरा दर्द दिल है। मेरे ते तुहाडे सियालकोट दे कलंदर लाहौर दे दरवेश ने आख्या सी, अल्लामा इकबाल ने फरमाया सी या रब दिल मुस्लिम को वो जिंदा तमन्ना दे, या रब दिल मुस्लिम को वो जिंदा तमन्ना दे, जो रूह को गरमा दे, जो कल्ब को तड़पा दे। मैं चाहना मेरे नौजवानों ओ वाली रातां दी ते ओ सजदियां दा सुकून मिल जाए। अल्लाह ने अपने यारा महबूब दे यारां दी पता की निशानी कुरान च दिती है। रब ने फरमाया सीमा हुम फी वजूहिहिम मिन असर सुजूद। अल्लाह फरमांदा उन्हां दे चेहरियां ते सजदियां दे निशान होंदे ने। सजदियां निशान की एक ते मेहराब भी ते एक फरमाया कि उन्हां दे चेहरे पीले हो जांदे ने रातां जाग जाग के, जर्द हो जांदे ने, क्योंकि जिन्नू इश्क लग जाए ना उहदियां तीन निशानियां होंदियां ने, रंग जर्द, आह सर्द, चश्मे तर। जिन्हों इश्क लग जाए उहदा रंग जर्द हो जाता है। वह जदों बोलता है आह सर्द होके मार के बोलता है, ठंडे होके भरदा है। फिर चश्मे तर, उन्होंने जदों वेखो उहदियां अखां च पानी वेखोगे, उन्होंने रोंदा ही वेखोगे, और रोंदा ही वेखोगे। गिरामी कदर हजरात ये ते हो गई ना नबी दे यारां दी ते नबी दी गल रातां जागन वालियां दी। मैं अर्ज कीता मुकर्रब जेड़ा भी बनया है और रातां जाग के बनया है, ते जेड़ा रातां जागदा है ओह ही मुकर्रब होंदा है। उंज ते चोर भी जागदा है, उंज ते बीमार भी जागदा है, उंज ते पहरेदार भी जागदा है। हजरत मियां पीर वारिस शाह रहमतुल्लाह अलैह फरमाया रे रात दा जगना बहुत औखा, एक जागदा खास बीमार, राती एक जागदा चोर सन खातिर, दूजा जागदा पहरेदार राती, एक जागदा इश्क दी मर्ज वाला, दूजा जागदा यार दा यार राती, वारस शामिया सबे सौ बैंदे एक जागदा परवरदिगार राती। जागन ते बड़े जागदे ने,
پر اللہ فرماندا کدے میرے لیے جاگ، میرے لیے جاگ، میرا وعدہ نہ کہ میں رات نو ملنا. بھائی محبوب نے ویلا دیتا ہوئے کہ میں رات نو ملنا تے نیند تے نہیں نہ آندی، پھر تے اللہ فرماندا میں ملدا ہی رات نو ہاں. اچھا تے بولو یار سبحان اللہ. اللہ فرماندا میں ملدا ہی رات نو، پھر تینوں کیویں نیند آندی؟ فرماندا سینہ تم ولا نوم، میں نہیں سوندا، میں نہیں سوندا، میں تے تیرے قریب آ جانا رات نو تے میں کہنا مانگ مانگ میں دیواں. بادشاہ نے نہ سردیاں دی رات کھڑکی کھولی، انہیں کھڑکی کھول کے باہر سڑک دا نظارہ لیا تے دھوند بھی ہے تے سردی بھی ہے، خنکی شام دے اندر سردی. اچانک دی نگاہ اٹھی تو نے ویکھیا کھڑکی وچوں کہ باہر ایک درویش پھٹیا پرانا کمبل لے کے نہ تے ادھا کمبل انہیں سڑک تے بچھایا فٹ پاتھ تھے تے ادھا اوپر لے کے لیٹ رہا. بادشاہ نو خیال آیا کہ میں بادشاہ میں محملی بستر چ لیٹ رہا، میں ہیٹر والے گرم کمرے چ مینوں پھر بھی سردی لگ رہی. ایدہ کی بنے ہوئے گا؟ صبح ہوئی نہ تے بادشاہ نے ایک فوجی نو بھیجیا کہ او درویش نو ذرا سڑک تو اٹھا کے لے آ. درویش جدو بادشاہ دے دربار وچ آیا نا، جدو بادشاہ دے دربار وچ جائیے نا، حضرت بایزید بسطامی دا جدو انتقال ہویا نا تے کسے خواب وچ ویکھ کے پوچھا رب دی بارگاہ وچ پہنچے تے کی بنی؟ آپ فرماندے نے اللہ نے مینوں پوچھا سی بایزید کی لے کے آیا ہیں، عمل کی لے کے آئے ہیں؟ تے آپ فرماندے نے میں رب نو آکھیا سی یا اللہ بادشاہ اے نہیں پوچھ دے کی لے کے آیا ہے، بادشاہ پوچھ دے نے کی لین آیا ہے، کی لین آیا ہے. بادشاہ دے دربار چ درویش آیا، پر دنیا دار بادشاہ دے بوئے تے جدو درویش آواں تے او لین نہیں آندے. بادشاہ نے پوچھا درویش رات کیویں گزری؟ ان بادشاہ دا یہ نفس مضبوط ہو رہا سی کہ میرا نفس آج خوش ہوئے گا کہ اے رات ٹھٹھر کے گزاری تے میں وقت دا بادشاہ، میں رات گرم کمرے چ گزاری، محملی بستر چ گزاری. پر فقیر نے تے بادشاہ دا نا مان ہی توڑ کے رکھ دیتا. بادشاہ نے پوچھا بابا رات کیویں گزری؟ تے بادشاہ ہنس کے کہنے لگا بادشاہ، درویش کہنے لگا بادشاہ ادھی تیرے ورگی گزر گئی، ادھی تیرے نالوں چنگی گزر گئی. نہ بولو سبحان اللہ، گھر جا کے ضرور بولے آج ہے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے. بادشاہ کہنے لگا تو درویشہ سڑک تے کمبل پھٹیا پرانا لے کے گزاری، میں محملی بستر وچ گزاری، تو تے میرے برگی نہیں گزار سکدا، میرے نالو چنگی کی میں گزاری آئی. درویش کہنے لگا بادشاہ جدو عشاء دی نماز پڑھی تو اپنے محل دے اندر لیٹ گیا تے میں سڑک دے کنارے لیٹ گیا، تیری بھی اکھ لگ گئی میری بھی اکھ لگ گئی، مینوں ستیا نہیں پتا کہ میں سڑک دے کنارے ستا ہوں تے تینوں ستیا نہیں پتا میں محل وچ ستا ہوں. جدوں ادھی رات گزر گئی تو ستا رہ گیا، میں اٹھ کے اللہ اللہ کرن لگ پیا. بادشاہ جڑی ستیاں گزر گئی او تیرے جئی گزر گئی، جڑی او دی یاد وچ گزر گئی تیرے نالوں چنگی گزر گئی. سبحان اللہ. جنہاں نو آ لذت مل جائے نا انہاں نو پھر گرم بسترے چ لذت کوئی نہیں ملتی. پھر تتجافا جنوبہم عن المضاجع، پھر انہاں دا اپنی کروٹ بستر نو لگاون نو دل نہیں کردا. انہاں نو پتہ لذت مسلے تے انہاں نو لطف ہی اوتھے جا کے مل جائے. تائیوں سیدہ زہرا پاک ساری رات ایک سجدے چ گزار دیا سن. اے راتاں گزارن دا بھی اپنا اپنا ڈھانگے. کسے دی رات سجدیاں وچ گزر دیئے، کسے دی رات ایک سجدے چ گزر دیئے، تے کئیاں دیاں راتاں انج رب دی رات مک جاندی انہاں دا سجدہ ہی نہیں مکدا. سیدہ زہرا پاک ہونا چوسانا ساری رات سجدے چ گزارنے، تے سویرے اٹھ کے کہنا ایڈی چھوٹی رات بنائی جے. جڑے اللہ والے جنہاں تے بارے میں پڑھیا نا او تے سارا دن پریشان تے دکھی رہندے سن.
پوچھنا کیوں دکھی ہو؟ فرمانا دن لمبا رات چھوٹی ہے، دن گزرتا ہی نہیں، کدوں رات ہوئے مالک نہ گلاں کریے۔ وہ دنے پریشان رہندے سن، کدوں رات ہوئے تے مالک نہ گلاں کریے، جلدی رات ہو جائے۔ وہ دنے پریشان رہندے سن تے رات نو بڑے خوش رہنا کہ مالک نہ گلاں ہونیاں۔ سیدہ زہرا پاک نے عرض کرنی ایڈی چھوٹی رات، لمبی جی رات بناؤ، رج کے سجدہ تے کریے۔ تے مدینے دی عورتاں کے کہہ لگیاں سیدہ ایڈی لمبی رات ایک سجدے چ کیویں گزار لیندیاں ہو؟ تے فرماندیاں رات لمبی کدوں ہے؟ اج تے میں اکو واری سبحان ربی الاعلی لذت نہ پڑھیا تے رات مک گئی۔ فرماندیاں میرا تے جی کردا ہے کدے ازل تو لے کے ابد تک ایک ہی رات بن جائے، میں وہ ساری رات اکو سجدے چ گزار دیواں۔ جنہاں نو دی بارگاہ چ سجدیاں دا لطف میسر آ جائے۔ حضرت ربیع بن خثیم رضی اللہ تعالی عنہ فرماتے نے میں حضرت خواجہ اویس کرنی نو ملن گیا۔ خواجہ ویسے کرنی نو ملن گیا، فجر دی نماز دا ویلا سی۔ آپ فرماتے نے فجر دی نماز پہ پڑھ دے سن، میں سوچیا چلو فجر پڑھ دے پھر گل کرنے ہاں، پر فجر پڑھی تے بابا جی تسبیح پکڑ کے بیٹھ گئے۔ سورج طلوع ہویا تے نفل شروع ہو گئے، زور تک نفل ہی پڑھ دے رہے۔ زور دی نماز پڑھی تے پھر نفل پڑھن لگ پے۔ میں سوچا چلو اثر پڑھ کے گل کرنے ہاں، اثر پڑھی تے پھر تسبیح پکڑ کے بیٹھ گئے۔ مغرب تک تسبیح جاری رہی، مغرب پڑھی تے فرماندے نے پھر نفل دی نیت کر لئی۔ عشاء تک نفل پڑھ دے رہے، سوچا چلو عشاء پڑھ کے لیٹن کے پھر گل کراں گا۔ عشاء پڑھ کے پھر نفل پڑھن لگ پے، فرماندے نے صبح تہجد پڑھی، پھر فجر پڑھی، فجر پڑھ کے پھر تسبیح پکڑ کے بیٹھ گئے۔ میں ہن سوچا گل کدوں کراں؟ فرماندے نے جدوں اشراق پڑھی نا تے اس طرح بیٹھے بیٹھے اکھ لگ گئی، اس طرح جھٹکا لگیا تے اپنے آپ نوں فرماندے نے اینا نہ سویا کر، اینا نہ سویا کر، قبر چ جا کے سونا ہی، اتھے قیامت تک ستا ہی رہے گا، قبر چ جا کے سو لئی، اینا نہ سویا کر۔ وہ جنہوں نے جگراتے دی لذت مل جاوے، وہ جڑے اپنے مالک نہ راتاں نو گلا کرن، پھر انہاں دا ساؤں نو کدو جی کر دے۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ نے بھی فرمایا، ایتھے بابا فرید نے بھی آکھیا اٹھ فریدا ستیا، اٹھ فریدا ستیا، تے جھاڑو دے مسیت، تو ستا او جاگدا تیری ڈاڈے نال پریت۔ جے قرب رب پانا ہے پھر جاگنا پوے گا، پھر ستیاں رات گزار کے مالک دا قرب نہیں مل سکدا، کہ او دا قرب لینا ہے تے رات نو پچھلے پہر اٹھیا کرو تے دعاواں کریا کرو، ربا سانو دنیا دیاں خوشیاں تے ہاسے دے، پر رات دے پچھلے پیر دا اپنی بارگاہ دا رونا نصیب فرما۔ اللہ تبارک و تعالی دی بارگاہ چ دعا اللہ حاضری قبول فرمائے، اللہ سانو اپنی یاد چ راتاں نو اٹھ کے اتھرو بہامن دی توفیق عنایت فرمائے تے سجدیاں دا لطف عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔